حضرت محترم قرآن مجید فرقان حمید دی جڑی آیا کریمہ تلاوت کی تھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ، بے شک اللہ نے اشترا خرید لیا ہے من المؤمنین مومنہ وچوں اموالہم انفسہم و اموالہم اونا دیاں جاناں تے اونا دے مالاں کی دے بدلے فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ جنت دے بدلے وچ رب تعالیٰ نے مومنہ دیاں جاناں تے مالاں نو خرید لے۔ ہن جیڑا مومن ہے نا وہ اپنی جان تے مال دی پرواہ نہیں کردا، دین اسلام تے قربان کر دیندا ہے۔ اور یاد رکھو جہاد دیاں کئی قسماں نے، جہاد بالسیف تلوار نال جہاد، جہاد بالقلم قلم نال جہاد یعنی لکھن والا بندہ، جہاد باللسان زبان نال بیان کرنے والا بندہ، جہاد بالمال اپنے مال نال جہاد کرنے والا بندہ۔ آج دا موضوع چونکہ جہاد بالسیف ہے، انڈیا نال ساڑی جنگ جاری ہے۔ آج بھی تسی سنے ہوئے گا 4 ڈرون جڑے نے وہ اوکاڑا دے وچ یعنی تبروک والی سائیڈ تے بھارت دے گرائے گئے نے، پاکستان نے گرائے نے، تے جنگ جاری ہے۔ تے اس واسطے جمعیت علماء پاکستان مولانا شاہ احمد نورانی دی جماعت اور مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان صاحب نے انہاں دا اج حکم پڑھیا کہ آج علماء کرام اپنے اپنے خطبات جمعہ وچ جہاد دی فضیلت، جہاد دی اہمیت دے بارے چ بیان کرن اور مسلمانہ دا جوش و جذبہ وہ اور زیادہ بڑھایا جائے تاکہ اسی اس بڑییں مودی نال صحیح معنی جہاد کر سکیے۔ یہ پس منظر یہ بیک گراؤنڈ وہ تسی خیر جان دے ہی ہو، لیکن تھوڑا بہت مختصر اسی بیان کریں گے۔ لیکن پہلے سب تو پہلے ظالم جابر حکمران دے سامنے کلمہ حق جہاد بیان کرنا، اے جہاد افضل ترین جہاد ابراہیم علیہ السلام نے کر کے دکھایا۔ پچھلے جمعہ المبارک نو ساڑی گفتگو ایتھوں تک پہنچی کہ نمرود دے سامنے جدو گئے ابراہیم علیہ السلام، لوگوں نے شکایت کی تھی ویکھو جی تانوں ابراہیم نے سجدہ نہیں کیتا۔ نمرود نے کہا بھی اے ابراہیم تو مینوں سجدہ نہیں کیتا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا میں رب تو سوا کسی نو سجدہ کردا نہیں۔ نمرود نے کہا یہ مطلب ہے بھی کوئی اور بھی خدا ہے؟ ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب تے وہی ہے، نہ میں جھوٹے بوتاں نو رب ماننا تے نہ میں تینوں رب ماننا، تو پاویں وقت دا بادشاہی کیوں نہ ہوئے۔ انہوں نے کہا اچھا تیرے رب وچ کی صفتاں نے؟ یہ ہن پورا مجمع لگا ہے تے دربار بادشاہ دا ہے۔ پہلے اپنے حلقے وچ مناظرہ کیتا، پھر پورے اپنے علاقے وچ مناظرہ کیتا، ہن قومی سطح تے اے مناظرہ ہو گیا، بلکہ انٹرنیشنل سطح تے کہہ سکتے ہو۔ کیوں کہ نمرود ایسا بادشاہ سی جنہیں ساری دنیا تے بادشاہی کی تھی، کسی ایک ملک تے نہیں، ساری دنیا تے۔ تے آپ نے خوش ہو کے اس مناظرے میں شرکت بھی کی تھی بھی چلو چنگا ہے ظالم جابر دے سامنے کلمہ حق بیان کرنے دا موقع ملے گا، ڈرے نہیں، خوف زدہ نہیں ہوئے۔ انہیں پوچھا بھئی تیرا رب کون ہے؟ آپ نے فرمایا میرا رب ہے جڑا زندگی اور موت عطا کرتا ہے۔
انہیں کہا پر یہ تو کوئی بڑا کام نہیں، زندگی موت ہے میں بھی دے سکنا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا بھی تم کیویں دے سکنے؟ انہوں نے کہا جاؤ جیل چو لے کے آؤ، ایک وہ قیدی لے آؤ جنہوں کل سزائے موت ہونی ہے، ایک وہ قیدی لے کے آؤ جنہیں کل رہا ہونا ہے۔ دو قسم دے قیدی وہ لے کے آ گئے۔ انہوں نے کہا لو بادشاہ سلامت قیدی آ گئے۔ انہوں نے کہا انہاں چو پھانسی کنوں ہونی؟ انہوں نے کہا جی انہوں پھانسی ہونی۔ انہوں نے کہا انہوں رہا کر دو، تو جنہیں رہا ہونا سی انہوں نے کہا انہوں پھانسی لا دو۔ ابراہیم علیہ السلام نے کہنے لگا لو دیکھو انہیں مرنا سی انہوں میں زندگی دے چھڑی ہے، تے انہیں زندہ رہنا سی انہوں میں موت دے چھڑی ہے، سویرے عمل درآمد ہو جائے گا۔ ابراہیم علیہ السلام دوجا سوال یہ بھی کر سکتے سن کہ میرا رب ہوئے جڑا مردے نو جان پا کے زندہ کر دیندہ ہے، تو کر کے دکھا۔ لیکن آپ نے وہ عقل دا اندازہ لگایا بھی اینا کی عقل ماندے انہوں اسی طرح ہی قابو کریں گے، دلیل بدل لینے ہیں۔ آپ نے فرمایا میرا رب ہوئے جڑا مشرق چو سورج نو طلوع کردہ ہے، مغرب وچ غروب کردہ ہے۔ جے تو کر سکنا ہے تو کر کے دکھا۔ تو ابراہیم علیہ السلام نے اندازہ بالکل صحیح لگایا سی، چونکہ وہ ایک گل کہہ سکتا سی کہ مشرق چو تو میں طلوع کرنا، مغرب وچ غروب میں کرنا، جے تیرا رب سچا ہے تو مغرب چو کٹ کے دکھاوے۔ لیکن ابراہیم علیہ السلام جانتے سن بھی انہی کی عقل والا ہی ہے، اور واقعی انہی کی عقل والا ہی سی، لیکن رب نے انتظام فرما چھڑیا سی۔ حضرت اسماعیل حقی کہندے نے کہ رب تعالیٰ نے فرماتا سی جبریل جا کے فرشتہ کو حکم دے دے جے میرا ابراہیم آکھے تے آج مغرب چو سورج طلوع کر کے مشرق وچ غروب کر دینا ہے، یا اللہ کائنات دا نظام بدل جائے گا۔ فرمایا کوئی گل نہیں، میں اپنے خلیل نو سچا کرنا ہے کہ جے خلیل دی یہ شان ہے پھر حبیب دی شان دا اندازہ کون کرے گا؟ جے مقتدی دی یہ شان ہے تے پھر امام دی شان دا اندازہ کون کرے گا؟ جے نبی دی یہ شان ہے تے نبیان دے سردار دی شان دا اندازہ کون کرے گا؟ جے رسول دی یہ شان ہے تے رسولان دے سردار دی شان دا اندازہ کون کرے گا؟ رب نے فرمایا نظام بدل دیں گے کوئی گل نہیں، لیکن انہوں ایڈی عقل ہی نہیں آئی۔ جدو آپ نے فرمایا نہ چند تو سورج نو مغرب چو طلوع کر مشرق چ غروب کر، قرآن کہندا ہے فبوہت الذی کفر، کفر مبہوت ہو گیا، پریشان ہو گیا بھی یہ ہن کی بنے گا۔ تے جھوٹا جڑا بندہ ہوندہ ہے نا وہ پھر کوشش کرتا ہے دلیل تے ہے نہیں، ہن لڑائی شروع کر دی ہے، جی میں مودی نے کی تھی الیکشن جیتن واسطے، یہ تے آپ آنے آگے۔ حضرت ابراہیم علیہ السلام نو نمرود نے اعلان کر دیتا بھی اے جڑا نا یہ بحث واسطے دی ضرورت کوئی نہیں، انہوں آگے چ ساڑ دیو، لکڑیاں جمع کرو۔ بہت بڑی فصیل تیار کی تھی، اودے چ لکڑاں جمع کی تھیں، عورتاں منتاں من کے لکڑیاں جمع کرا رہی سن، ساری دیہڑی بندے نے مزدوری کرنی، شام نو سارا پیسہ لکڑاں واسطے دے دینا، عورتوں نے چرخے کتنے، شام نو سارا پیسہ لکڑاں جمع کرنے واسطے دے دینا۔ منتا منیا انہوں نے میرا یہ کام ہو گیا تو میں انہیں لکڑاں دیواں گی، یہ کام ہو گیا۔ وہ چکے وہ نمرود نو سچا سمجھ دیا سن، توہم پرست عورتاں سن۔ لکڑاں جمع ہوندیاں رہیاں، جدو لکڑیاں جمع ہو گئیاں ہن انہوں نے اگ بھی لا دیتی گئی۔ ادھر اللہ تعالیٰ دیا ہورا رونا شروع ہو گیا، الہ العالمین تیرا خلیل اگ دے وچ جائے گا، تیرا وہ خلیل ہے جدے وچ تیرے حبیب صلی اللہ علیہ وسلم دا نور چمکدا ہے، تیرے محبوب نے علی دنیا تے آنا ہے، اینیاں تکلیفاں خلیل نو کیوں دے رہے؟ رب تعالیٰ نے فرمایا جاؤ پھر تسی کچھ کر سکتے ہو کر لو۔ سارے فرشتے آگے، ہوا والا فرشتہ آیا، عرض کیتی سرکار اگر تسی حکم دیو تے اینی ہوا چلاواں اگ انہاں نو ساڑ دے گی، تسی محفوظ رہو گے۔ آپ نے فرمایا نہیں نہیں مینوں تیری کوئی حاجت نہیں۔ پھر پانی والا فرشتہ آ گیا، انہوں نے کہا جناب حکم دیو تیرنا پانی برساواں آگ ساری ختم ہو جائے گی۔ آپ نے فرمایا میں نے تیری بھی حاجت نہیں۔ مختلف فرشتیاں نے آ کے اپنی اپنی پیشکشاں کیتیاں لیکن آپ نے انکار کیتا۔ جبریل امین آ گیا، عرض کیتی الہ العالمین ہوتے کسی دی مندے نہیں، فرمایا تو نے کوشش کر کے ویکھ لے۔ جبریل چلا گیا، جبریل امین نے عرض کیتی میں تے اتوں تک جانا جتھے کوئی فرشتہ بھی نہیں جا سکتا، مینوں حکم دیو میں آکھاں رب تعالیٰ نو کچھ آکھاں۔
आपने फरमाया नहीं तेनों भी कहने की कोई लोड़ नहीं, मैनू तेरे नाल भी कोई हाजत नहीं। उन्हें क्या चलो जे मेरी भी हाजत तुहानू कोई नहीं, रब को डायरैक्ट ही मंग लो। आपने फरमाया मैं डायरैक्ट भी नहीं मंगना, चुके मेरा रब जानदा है मेरे खलील नाल की हो रहा। आपने फरमाया कि जानता है मेरा रब्बे जलील आग में पड़ता है अब उसका खलील। आपने फरमाया नहीं रब को भी मंगण की लोड़ नहीं, मेरा रब जानता है। हुण इत्थे कई लोग एतराज़ करते हैं कि जे गैरुल्लाह कोलों मदद मंगनी जायज़ हुंदी, मदद लैनी जायज़ हुंदी तो इब्राहीम अलैहिस्सलाम जिबरील कोलों मदद लै लैंदे, बाकी फरिश्तियां कोलों लै लैंदे, तो उसदा जवाब नाल ही अगे मिल जाता है कि इब्राहीम अलैहिस्सलाम ने तो रब कोलों भी मंगी। इसदा मतलब है फिर या अल्लाह मदद कहना भी गुनाह हो जाएगा ना। मालूम होया कि इब्राहीम अलैहिस्सलाम नूं पता सी कि मेरा ये इम्तिहान है, तो इम्तिहान च मदद मंगना बूटी लाने के मुतरादिफ होंदा है। इस वास्ते जिहड़े रब दे नबी ने, जिहड़े प्यारे ने, इमाम हुसैन ने मंगी मदद करबला विच नहीं। पता है भी इम्तिहान है, तो इम्तिहान पास बगैर बूटी तो ही करना होंदा है। ये तुहाडे मेरे वर्गे जिहड़े असी कमज़ोर ईमानां वाले लोग असी मंगने हैं जरूर, लेकिन ये उन्हां दी गल मैं कर रहा। आपने मदद नहीं मंगी, फरमाया मेरा रब जानदा है। इधर उन्होंने सोचा भी अग की तो भांबड़ बल पे, तपश इत्थों तिक्कर आ रही है, हुण सुटांगे किवें? उदों ना तो ड्रोन होंदे सन ते ना ही कोई जहाज सन भी जिहड़े उत्तों सुट देना। एक जिवें गोपिया पंजाबी च आपां कहने हैं, कदे राखी बैठे हो ना छलियां छुलियां दी, मकई लगी होवे या कोई ऐसा बाजरा लगा हुए तो उत्थे जनाब वो गोपिया जहा बनाया होंदा, दूरों सुट रहे हैं, जानवर जरूर उड़ जाते हैं। इवें जंगां में चलती सी मंजनीक, उहदे विच बंदे नूं बहा के ते दूरों ही, बल्कि बंदे नूं क्यों तो गोले सिटदे सन, उन्होंने कहा इवें ही इब्राहीम अलैहिस्सलाम नूं सुट दिंदे हैं। हथ पैर बन के मंजनीक दे विच बिठा दिता गया, तो जो मंजनीक झूला देन लगे ना, झूटा देन लगे, तो उन्होंने को मंजनीक हिली नहीं, सारे टिल आया, इन्ने बंदे होर बंदे आ गए, लेकिन उन्होंने को हिले ही ना। कोई इबलीस भी विच ऐसी इंसानी शक्ल विच। उन्हें कहा अच्छा हुण तुहानूं तरीका मैं दसना, एक काम तुसीं कर लो तो वेखो। उन्हें कहा चल दस। उन्हें कहा कोई 10-12 नंगे सिर वालियां औरतां बुलाओ, उन्होंने दुपट्टे ला के ना सिरों चादर ला के बुलाओ, चूँकि जे नंगे सिर वालियां औरतां आ गई तो जिन्ने फरिश्ते ने ये मंजनीक फड़ी है फरिश्तियां ने, तो फरिश्तियां जिन्नी ताकत तुहाडे च नहीं हो सकती। तो जो नंगे सिर वालियां औरतां आनगियां फरिश्ते चले जाएंगे, फिर झूठा दे दिया जे। उन्होंने औरतां बुलाइयां, वाकई फरिश्ते चले गए, चूँकि जिथे नंगे सिर वालियां औरतां होण उत्थे रब दे फरिश्ते, बोलो बोलोगे कि नहीं, रब दे फरिश्ते, ते जिन्हां घरां विच नंगे सिर वालियां औरतां होण उत्थे रहमत दे फरिश्ते, बोलो। तो फिर घर घर जो रौला पिया तां ही तो पिया, ये रौले तां ही ने। इब्राहीम अलैहिस्सलाम ने जो फरिश्ते चले गए, उन्होंने झूला दिता, इधरों इब्राहीम अलैहिस्सलाम नूं झूला दे के सुटिया। अल्लाह अज़्ज़ व जल ने जिब्रील अमीन नूं फरमाया जिब्रील जल्दी पहुँच। इब्राहीम अलैहिस्सलाम दे पहुँचण तो पहले पहले अग नूं गुलजार बना दे, हुक्म मैं दे देना। अल्लाह अज़्ज़ व जल ने फरमाया कुलना या नारु कूनी बरदन व सलामन अला इब्राहीम। रब ने फरमाया ए अग मेरे इब्राहीम वास्ते सलामती वाली बन जा, ठंडी हो जा। जे सलामती वाली ठंडी रब ना ना फरमांदा तो अग ने बर्फ नालों ज़्यादा ठंडे हो जाना सी। ते जे इब्राहीम अलैहिस्सलाम दा रब जिक्र ना करता तो क़यामत तक फिर अग नाल आपां कोई शै पका सकते नहीं सी। रब ने इब्राहीम अलैहिस्सलाम वास्ते अग नूं ठंडा कीता। इब्राहीम अलैहिस्सलाम अग दे विच पहुँच गए तो अग दे विच स्टेज लग्गा,
پھل پھول لال نال لگے نے، پورا گلستان بنایا ہوا ہے جبریل نے۔ آپ اتنے جا کے تشریف فرماؤ گے، آگ نے آپ دا کچھ بگاڑیا نہیں۔ اے رب تعالیٰ نے امتحان دا اگے انعام دیتا ہے، اس تو اگے انشاءاللہ آپ اگلے جمعے ٹرانگے۔